الذي يحب الصادقين ويلعن الكاذبين والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق و شوق تے محبت دے نال درود و سلام دا نظرانہ پیش فرماؤ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، عظمت دین مصطفیٰ. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا پیش کرنے تو بعد دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا برادر محمد رب نواز صاحب اور انہاں دے تمام برادران دی منعقد کردہ اج دی اس کی صالح ثواب دی محفل نو اپنی رحمت دی بارگاہ وچ شرف قبول عطا فرمائے. حضرت علامہ مولانا محمد قاسم چشتی صاحب اللہ جل شانہ آپ دی خدمات دینیہ نو قبول فرمائے. جتنے آپ دے ادارہ شریف دے وچ خدمات سر انجام دینے والے حضرات تمام نو دن دگنا رات چگنا رحمتاں اور برکتاں دے نال مالا مال فرمائے. اس وقت جناب نو جڑا موضوع سناونا اس دا عنوان ہے
تبلیغ اس امت کی پہچان ہے. پچھلے تمام انبیاء کرام علیہم السلام جتنے بھی دنیا تے تشریف لے آئے، جس وقت وہ تشریف لے جاندے سن، دنیا تو پردہ فرماؤندے سن، رحلت فرماؤندے سن، ذائقہ موت چکھدے سن، تے انہاں دے تشریف لے جانے تو بعد گمراہیاں اکثر گھر کر جاندیاں سن، ہدایت تو لوگ ہٹ جاندے سن، حالانکہ انہاں دیاں عمراں زیادہ سن. زیادہ عمرہ ہونے دے باوجود ایک بندہ اپنی زندگی دے اتے ہی جڑے اصول انبیاء کو لے لینے یا نبی کسے نبی کو لے لینے، اس اصل اصول دے اتے قائم ایک بندہ ہی اپنی زندگی وچ نہیں سی رہ سکدا. یعنی لمبی زندگی ہون دے باوجود، ہدایت خود انبیاء کو لین دے باوجود کئی ایسے گزرے نے جڑے وہ ہدایت دے اتے قائم نہیں رہ سکے. اللہ تبارک و تعالی جل شانہ نے اے امت مصطفیٰ دا خاصہ رکھیا ہے کہ انہاں اس امت دیاں عمراں بھی تھوڑیاں نے اور تقریباً 1400 سال او گزر گئے. پچھلے ادوار دے وچ تساں اندازہ فرماؤ 10-10 ہزار سال دیاں عمراں ہوندیاں سن، یا 1-1 ہزار سال دی عمر ہوندی سی، یعنی 100 سال دی. 1000 سال عمر ہے، کسی دی 500 سال عمر ہے، 400 سال عمر ہے. فرعون نمرود دیاں بادشاہیاں 250-300 سالاں دیاں نے جی، اتنیاں لمبیاں بادشاہیاں انہاں دی. تے ایتھے او 2-2.5-3 سالاں دے وچ تے شک نہیں 5 پیڑھیاں لنگ جاندیاں. انجی ہے نا، ایک نسل جمی وہ بڈھے ہو گئے تے انہاں دے پوتے دوتے اگوں وہ بڈھے ہو گئے تے اگوں پھر انج مطلب ایتھے 5-5 4-4 نسلاں وہ اتنے وقت دے وچ گزر جاندیاں نے. جبکہ اس دور دے وچ اکو بندہ حکومت کرن والا تے اکو ہی بندہ نظام چلاون والا تے جیون والے تے وہ سارے وہی موجود نے اپنے رشتے تو. جڑے انبیاء دے سچے پیروکار ہوندے سن وہ تے خیر نہیں سن ہٹ دے، لیکن جڑے نہ اہل طبقہ سی انبیاء تو بعد او اپنی کیتی تو پھر گئے سن اور انہاں دے اعمال بھی بد بن گئے سن. لیکن اللہ تبارک و تعالی نے ادھر ویکھو رسول کریم صلی اللہ علیہ وسلم دی امت دیاں عمراں تھوڑیاں رکھیاں نے، لیکن اتنے عرصے تو بعد اتنیاں پشتاں تے اتنیاں پیڑیاں انسانیت دیاں انہاں دے گزرن تو بعد بھی رسول کریم صلی اللہ علیہ وسلم دا دین برحق بے عین ہی موجود ہے. اس دے وچ کوئی وعدہ تے گھاٹا کر سکدا نبی پاک سرکار دے زمانہ شریف تو صرف 500 سال پہلو عیسیٰ پاک روح اللہ علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے سن تے پھر آسمان ال اٹھا لے گئے تے 500 سال دا عرصہ صرف گزریا ہے. او دے وچ اللہ تبارک و تعالی دی مقدس کتاب انجیل دی تحریف تے تبدیلی ہو گئی. احکام دین عیسیٰ پاک وہ تبدیل ہو گئے، عقائد وہ برباد ہو گئے. صرف 500 سال اور عمرہ بھی لمیاں.
یعنی اس لیے اگر 500 سال دے وچ 3 یا 4 پیڑیاں گزردیاں سن انسانیت دیاں تے اس دور دے وچ اسی 3 یا 4 سال دے وچ تے میرا خیال ہے کو 8 تو 10 پیڑیاں گزر جان. تے 3 پیڑیاں کی مطلب ہے یعنی والد آدھے بچیاں دی تعلیم تربیت کر سکدا ہے اگوں بچے اپنے جناب جڑا ہے اپنے بچیاں دی یعنی دادے دے جیوندیاں ہی پوتریاں دی تعلیم تربیت ہو سکدی ہے. یہ 3-4 پیڑیاں ہی تے گزریاں تے اینی دیر نال 4-5 پیڑیاں گزریاں تے عیسیٰ پاک علیہ الصلوۃ والسلام دے زمانہ شریف تو لے کے تے امام الانبیاء پاک دی ولادت دا زمانہ آ گیا ہے. یہ انیاں تھوڑیاں جیاں پیڑیاں تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی امت دیاں عمراں بھی تھوڑیاں. عرصہ اس وقت 1450 سال گزر گئے نے. عمراں تھوڑیاں عرصہ 1450 سال گزر گئے نے. لیکن اس دے باوجود اللہ تبارک و تعالی دا پاک کلام بعینہ ہی جویں پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہویا سی اسی طرح نال موجود ہے. احکام شریعت بھی موجود نے لوگاں نو وہ دسے بھی جا رہے نے. اے برکت آخر کس دی اور ادھر ویکھ حال امام الانبیاء علیہ تحیت و ثنا دے فرمان شریف دے مطابق جو آپ نے بشارتاں اور خبراں دتیاں نے انہاں اخبار دے مطابق حال سیدنا امام مہدی دا ظہور ہوئے گا اور او جدوں ظاہر ہون گے تے پھر دنیا پوری دنیا کائنات دے وچ اسلام دا ڈنکا حالے وجے گا. اتنے سالاں تے اتنیاں صدیاں تو بعد اللہ تبارک و تعالی نے اے اسلام نو ہی خاصا بخشیا ہے کہ اتنیاں صدیاں تو بعد پھر ایک بار اللہ تعالی اسلام نو اتنا عروج عطا فرمائے گا کہ پوری دنیا دے اوتے صرف اسلام ہی اسلام ہوئے گا. دنیا تے رہن والا ہر انسان اسلام دا ہی ماتحت ہوگا. اس دی او خاص برکت کیڑی ہے او سبب کیڑا ہے دین اسلام دا اگے نسلاں دے وچ دین اسلام دے پھیلن دا اور پختہ رہن دا مضبوط رہن دا سبب کیڑا ہے. او سبب اے ہوئی ہے کہ اللہ تبارک و تعالی نے جڑا اس امت مصطفیٰ دا خاصہ بنایا ہے. ارشاد ربانی کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. فرمایا تساں بہترین امت دنیا کڈے گئے جے بھیجے گئے جے ساریاں امتاں تو بہترین امت بنائے گئے جے جنہاں دا کم کیڑا ہے تأمرون بالمعروف نیکیاں دا تسی حکم دیندے جے وتنہون عن المنکر اور برائیاں تو تسی منع کر دے جے. تہاڈا نیکیاں دا حکم دینا برائیاں تو منع کرنا اے ہوئی چیز سبب اتنیاں صدیاں تو بعد بھی پروردگار نے جڑا اس دین نو محفوظ رکھیا ہے تے عامت المسلمین وچ بھی عقیدہ تے ایماناں نو محفوظ رکھیا ہے. ایدی وجہ اے ہوئی ہے جو پروردگار نے اس امت نو تبلیغ دا خاصہ دتیا وے. جویں ادھر ویکھ بندہ خود اگرچہ عمل چنگا نہ بھی کماؤندا ہوے لیکن پروردگار اس امت دے افراد نو اجدا بنایا ہے جو دوسریاں واسطے پھر بھی او خیر خائی نیکی دی چاہندا ہے. او چاہندا ہے اگرچہ باپ خود تے برا ہوے لیکن اپنے بچیاں نو او دین شریعت دا پابند ویکھنا چاہندا ہے. بھاویں خود برائی وچ زندگی گزر گئی ہوے لیکن اولاد نو برائی وچوں کڈ کے
نیکی ال مائل کرنا چاہتا ہے. صدقے جاواں اے تعلیم و تعلم دا سلسلہ اس نوں تبلیغ آکھدے نے. جی تعلیم و تعلم دا جڑا سلسلہ ہے نا اس نوں ہی تعلیم آکھدے نے. اس نوں ہی تعلیم اس تعلیم دے سلسلے نوں ہی تبلیغ کہندے نے. او بلغ یبلغ تبلیغ پہنچانا کی پہنچانا ہے میاں؟ او علم جڑا اللہ تعالی نے اپنے پاک رسول نو عطا فرمایا ہے تے پاک رسول نے آدھی امت نو عطا فرمایا ہے. اے ہر نسل نے آن والی نسل تک اس علم نو پہنچانا ہوندا ہے. اسے دا نام ہی تبلیغ جی. علم نو پہنچاونا اگلی نسل تک اس دا نام ہے تبلیغ. تے اے اللہ تبارک و تعالی نے اس امت دا خاصہ رکھیا ہے جو اے تبلیغ کردے رہن گے علم پہنچاوندے رہن گے علم پہنچاوندے رہن گے تے جتنی دیر تک اے علم دے خدمت گزار رہن گے تبلیغ کردے رہن گے برائی تو ڈکدے رہن گے نیکی دا حکم کہندے رہن گے اتنی دیر تک اس دھرتی دے اوتے قیامت نافذ نہیں ہو سکتی. قیامت اس وقت ہی نافذ تے قائم ہوئے گی جس وقت اس دھرتی اوتے کوئی بھی امر بالمعروف کرنے والا نہیں رہے گا نہی عن المنکر کرنے والا نہیں رہے. جی اس دن جس دن تبلیغ دا سلسلہ ختم ہوئے گا نا بس پھر اگوں ایسا دور آئے گا کہ جے دے وچ سارے رب دے عذاب دے لائق بن جان گے. دھرتی اتے کوئی رحمت دے لائق نہیں رہنا. جدو رحمت دے لائق نہیں رہے گا پھر اللہ تبارک و تعالی دے عذابات پہن گے تے دھرتی مودی تے سدھی تے پہاڑ روئی وانگ اڑدے ہون گے تے اللہ تعالی قیامت او نافذ فرما دے گا. یعنی دین حق دی تبلیغ اس امت دا خاصہ ہے. جتنی دیر کردے رہن گے پروردگار اتنی دیر تک انہاں نو ذلیل فرما کے اپنے عذاباں وچ مبتلا نہیں فرمائے گا. ادھر ویکھ پچھلیاں امتاں دے احوال اللہ تبارک و تعالی دا پاک کلام بیان فرماوندا ہے. فرمایا یہود نصارا بنی اسرائیل او انج دی قوم سن انج دے لوگ سن کہ جدوں اللہ تبارک و تعالی پروردگار عالم او پاک پروردگار اپنے دین پاک نو جڑے نو نازل فرمایا ہوندا سی جس وقت لوگ نفسانیت المائل ہوندے سن جس وقت لوگ اپنی من مانیاں تے لگدے سن اس وقت انہاں دے علماء ابتدائی دور دے وچ تے روک دے سن لیکن اگوں روکن بند کر دے سن برائیاں تو ڈکن بند کر دے سن. انہاں نو جناب علی نیکیاں دا حکم دینا بند کر دے سن تے نتیجہ کی نکلدا سی پروردگار انہاں دے دلاں نو انہاں دے دلاں تے مار دیندا سی. لہذا اسی طرح نال کتنیاں قوماں تباہ ہو گئیاں کتنے لوگ اور کتنے ادھر ویکھ علماء کئیاں دے اوتے عذاب انج پروردگار نے نازل چا فرمائے. بنی اسرائیل دی ایک بستی اوتے پروردگار نے اپنے عذاب نازل کرن دا ارادہ فرمایا ہے. جبریل نو حکم ہویا ہے جبریل بستی چپ مودھی مار دے. عرض کردا ہے پروردگار اس بستی وچ فلانا ایک عالم بندہ تیرا بڑا عبادت گزار ہے او بڑا عبادت کر کے عبادت دے وچ روز شب گزارن والا ہے تے پروردگار ارشاد فرماوندا ہے اے جبریل او دے اوتے وی نال عذاب نازل کر دے. پروردگار آخر ہے تے تیرا عبادت گزار پھر عذاب کا دے واسطے دے دے پھر عذاب دین دا سبب کی ہے. پھر پروردگار جواب ارشاد فرماوندا ہے اے جبریل
اینو ساڈے نام دی غیرت ہی کوئی نہیں، ساڈے احکام دے خلاف وہ ساری بستی والے ہو گئے نے، اے صرف عبادتاں تے کردا پیا اے، اے ریاضتاں تے کردا پیا اے، لیکن خبردار ساڈے نام دی غیرت نہیں کردا، او ساڈے نام دی غیرت نہیں کردا، او جڑے لوگ ساڈی نافرمانی کرن والے ہیں انہاں دے نال اٹھدا وی ہے وے، بہندا وی ہے وے، کھاندا وی ہے وے، پیندا وی ہے وے، انہاں دے نال زندگی تے گزاردا اے، لیکن کدی دے متھے تے وٹ وی نہیں آیا جو میرے رب دے نافرمان بن گئے۔ صدقے جاواں پروردگار دی ذات مبارکہ حکم ہویا جبریل نالے بوتھا مار دے، کیونکہ انج دا علم آلہ سانو نہیں چاہیے جدے کولے علم بھی ہووے عمل بھی ہووے لیکن تبلیغ نہ ہووے۔ توجہ ہے جی، علم بھی ہووے عمل بھی ہووے لیکن تبلیغ نہ ہووے، ساڈی غیرت کر کے ساڈے دین دے اصول قوانین بیان کر کے لوگاں نو ساڈی ذات تو ڈرا کے ساڈی بارگاہ وچ واپس نہ لیاوے تے انج دے عبادت گزار دیاں عبادتاں دی وی سانو لوڑ نہیں، سانو انج دے عبادت گزارا انج دے عاشقاں دی کوئی لوڑ نہیں، انج دے عاشق ساڈی بارگاہ وچ مردود نے، جڑے عاشق بھی ہون تے غیرت بھی، ہاں ایڈے بغیر تے عاشق سانو نہیں چاہیے جی، سانو تے انج دے عاشق چاہیے نے جڑے ساڈی ایڈی غیرت رکھن، ساڈی ایڈی غیرت رکھن، جدو کسے دا عمل او ساڈے حکم دے خلاف تکن تے فوراً اونا تے بھڑک جاون، غصے ہو جاون، غیرت چان کے اونا نال لڑ جاون، ساڈی غیرت چان کے او برائی دے نال لڑ جاون، برائی نو ختم کرنے دی کوشش کرن، انج دے غیرت مند فقیر عاشق چاہیے نے۔ صدقے جاواں کوئی تونسے والے پیر پٹھان ورگے چاہیے نے، کوئی میاں شیر ربانی ورگے غیرت مند چاہیے نے، جڑے ساڈی نیابت دا حق ادا کرن، یعنی جتھے برائی ویکھن، بے غیرتی بے حیائی ویکھن، ساڈی نافرمانی ویکھن، اوتھے جلال چا جاون تے جلال چاہ کے انہاں دے عملاں دی اصلاح فرما دیون تے یا انہاں نالوں تعلق ہی توڑ دیون۔ توجہ ہے، ہائے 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 ہائے، لیکن انج دے سانو نہیں چاہیے کہ جڑے ایڈے بے ضمیر ہون، اچھا ٹھیک ہے تسی بھی لگے رہو تے اسی بھی لگے کھڑے ہیں، جی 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 جی، ہم تو کسی کو کچھ کہتے ہی نہیں، وہ بڑے میٹھے میٹھے بن گئے ہیں، بس ٹھیک ہے گونگے شیطان بن کے چپ کر کے رہو، کوئی برائی تے لگیا نہیں، نہیں صحیح اتنے کوئی لگیا رہن دیو، کسی نو کچھ نہیں کہنا چاہیے۔ اوے جے ذہن رکھن والے اگر ویکھو سجنا، پروردگار نے پچھلیاں قوماں نو عذاباں دے وچ مبتلا فرمایا ہے تے اے عذاب یافتہ قوم یہود بنی اسرائیل، قوم نصارا، اے عذاب یافتگان نے، رب دے عذاب پاون والے نے،
انہاں نے ذلتاں دے ادوار ویکھے نے لہذا اے اپنی تعلیم تعلیم دے ذریعے ساڈے وچ او کوئی ذلت والیاں چیزاں پاؤنا چاہندے نے جنہاں دی وجہ تو خود ذلیل قوم بنے سن کیونکہ اسلام نال جنگ دے کیونکہ پروردگار دی غیبی مدد او ہٹاونا چاہندے نے اس واسطے او چاہندے نے کہ انہاں وچ بھی اونج دیاں عادتاں پیدا ہو جاون جویں ساڈے وچ پرانے دور وچ عادتاں ہے سن تے انہاں دی وجہ تو ساڈے تے بڑے عذاب بڑیاں پھٹکاراں تے بڑیاں لعنتاں پیاں نے ورنہ پہلے دور وچ ادھر ویکھو سونیا مسلمان کم تعداد چاہندے سن لیکن عیسائیاں یہودیاں نال جدوں بھی جنگاں ہوئیاں نے عیسائیاں نال بالخصوص جنگاں ہوئیاں کہ انہاں جنگاں وچ تھوڑی مقدار وچ ہون دے باوجود اسلام نو غلبہ تے فتح ملدی سی کیوں قیصر روم نے اے کوئی گل پوچھی سی اگوں جواب دیون والے او دے جتنے کارندے سن او جواب دین لگے او کہن لگے قیصر روم ادھر ویکھ جواب دے دین آدھے عیسائی بادشاہ نو کہن لگے یار گل سن اے عبادت گزار نے اے نیکوکار نے آدھے رب رسول نے تابعدار نہیں اپنے رب دے احکامات تے عمل پیرا ہون والے نے اے ہدایت والے نے تے ساڈے والے ادھر ویکھ ایک نکی جی گل سنا دینا جنگ یرموک دی فتح دے پیچھے ایک راز سی ہاں مسلماناں تے عیسائیاں دی ایک جنگ ہوئی ہے او دے فتح دے پیچھے ایک خاص راز سی اور راز کیڑا ہے جدوں قیصر روم نے اکٹھا کر کے ساریاں نو پوچھیا ہے وجہ بیان کرو انہوں نے وجہ درسی مسلمان عبادت گزار نے اپنے رب رسول دے تابعدار نے تے رب تعالی دی غیبی مدد انہاں دے نال اوندی ہے لہذا رب دی غیبی مدد دی وجہ تو اے ہمیشہ غالب آ جاندے نے تعداد وچ تھوڑے اوندے نے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرہ اے تعداد وچ تھوڑے ہوندے نے پھر بھی غالب آ جاندے نے یہ دے پیچھے راز اے ہوئی ہے اے اپنے رب رسول دے تابعدار رب رسول دی غیرت رکھن والے قیصر روم عیسائیاں دے پادریاں نو بلائے تے بلا کے او کہن لگے او پادریو حیا کرو تسی انہاں نو تبلیغ کرو تے انہاں نو گل سمجھاؤ انہاں نو ہدایت دی تلقین کرو انہاں پادریاں عیسائیاں دے عالماں راہباں نے اپنے عیسائی لوگاں نو تبلیغاں کیتیاں انہاں نو جناب بڑا رب تو ڈرایا تے بڑیاں قسماں چکوائیاں تے بڑے جناب علی صلیبی جڑے نشان سن انہاں دے گلاں وچ پوائے تے انہاں صلیبی نشاناں دے اوتے ہاتھ رکھ رکھ کے قسماں چکوائیاں اج تو بعد اسی کسے تے ظلم نہیں کران گے کوئی بے حیائی بے غیرتی دا کم نہیں کران گے کوئی حرام خوری کوئی کمینگی والا کام نہیں کران گے جدوں اے توبہ کرائی انہاں عیسائیاں پادریاں نے تے توبہ کران تو بعد انہیں قیصر روم نے 8,70,000 فوج مسلماناں دے مقابلے وچ توڑ چھڈی تے ایک لاکھ دے اوتے ایک سپاہ سالار مقرر کیتا ہے ایک لاکھ فوجی دے اوتے ایک سپاہ سالار مقرر کر کے 10 سپاہ 8-9 سپاہ سالار مقرر کیتے پھر انہاں دے اوتے ایک حاکم تے ایک بادشاہ بنایا او بادشاہ بہان نامی او عیسائیاں دا بادشاہ بنا کے اس نو جنگ یرموک لڑن واسطے سارے اختیار دے کے توڑیا ہے تے کہنے لگیا یرموک دے میدان ال سارے جاؤ 8-9 فوجاں دے حصے 1 لاکھ تے 70,000 دا ایک حصہ سی باقی 1 لاکھ دے اوتے مشتمل سن او سارے جدوں ٹر پے انہاں نو 8 مختلف رستے دے دتے مختلف رستیاں تھانی انہاں نے یرموک دے میدان وچ آونا سی تے رستے وچ ادھر ویکھ کی بنیا اے
یہ ہوئی جڑے ہنے سچی توبہ کر کے آ رہے سن او صلیبیاں عیسائیاں دے ہتھاں اُتے عیسائی پادریاں دے ہتھاں اُتے توبہ کر کے آ رہے سن انہاں دیاں لچھدار تقریراں سن کے آ رہے سن انہاں نال وعدے کر کے صلیباں تے ہاتھ رکھ کے قسماں کھا کے آ رہے سن آؤندیاں رستے وچ ایڈے ایڈے مظالم کر گزرے جنگ یرموک یعنی یرموک دے میدان چائے جنگ شروع ہو گئی 13 دن پہ گئے ایک دیار دی جنگ تو بعد ایک دیار دی جنگ تو بعد 10 دن جنگ بندی رہی 11 دن گزر گئے 2 دن جنگ ہو گئی 12واں تے 13واں دن جدوں گزرے ایک عیسائیاں دا فوجی او چھپ چھپا کے جنگ ختم ہون تو بعد رات دے اندھیرے وچ آئے آ کے کہن لگیا کہندا میں خالد بن ولید نو ملنا اچھا ٹھیک ہے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سرکار کو لے گئے خالد بن ولید سرکار فرماؤندے نے فرمایا کون ہے کیویں آئے عرض کردا ہے سونیا مذہب عیسائی رکھنا وا عیسائیاں دی فوج چایا ادھر کادے لئی آیا ہے کہن لگیا سونیا تانوں جتواون واسطے آیا آیا کادے واسطے عیسائیاں دی فوج نال لڑن واسطے آیا مسلماناں نال تے خود آن کے پیا کہندا اے خالد ابن ولید تانوں جتواون واسطے آیا آ فرماؤندے نے یار کیویں تو سانو کیویں جتوا سکنا ہے عرض کردا ہے سونیا جڑی تھاں تے تسی بیٹھے جے میدان دے جڑے علاقے وچ تسی بیٹھے جے تے جڑے علاقے دے وچ فوج عیسائیاں دی بیٹھی ہے تہاڈی رہائش دے قریب تھوڑا جہا رہائش تو دور ایک ندی آوندی ہے تے ندی نو موڑ پیندا ہے تے موڑ پے کے ندی واپس پھر جاندی ہے اے ایسی تھاں ایک پاسوں تسی بیٹھے جے دوسرے پاسوں عیسائی بیٹھے نے جڑا سیدھا سامنے والا رستہ ہے بالکل سامنے والا اے دے وچ ندی آ جاندی ہے تسی لڑن واسطے جاندے جے ندی دے اتلے پاسوں انج پھر کے او تواڈے نال لڑن واسطے آندے نے ندی دے اتلے پاسوں انج پھر کے توجہ ہے فرمایا پھر کہنے لگا حضور میں تانوں جتوا سکنا فرمایا کیویں عرض کردا ہے لجپالا اج رات میں اپنی فوج دے وچ مشہور کر دیاں گا کہ اج رات شب خون مارن والے نے مسلمان ایک لشکر دے ایک حصے وچ اے مشہور کر دیاں گا تے دوسرے پاسے اے بھی مشہور کر دیاں گا جو اج رات مسلمان اپنا مڈی موڑا چوک کے نکل جاون گے یعنی نس جاون گے ایک پاسے اے مشہور کر دیاں گا تسی رات نو کی کرنا ہے تسی اپنیاں قندیلاں بال لینیاں نے اپنیاں بتیاں جلا لینیاں نے جڑے ٹبے تے موجود جے تواڈیاں بتیاں تواڈیاں لالٹین تواڈیاں روشنیاں تواڈی اگ بلدی او تواڈے بیٹھن دے تھاں دا نشاندہی کردی رہے گی صرف 500 بندہ او میرے نال بھیج دیو او 500 بندہ جا کے او دے وچوں 50 لوگ اسے موڑ تے کھڑے کر جاواں گا جتھوں موڑ پیندے
تے رات ایک پاسے فوج دے ایک پاسے تے حملہ کر دین، یہ 450 حملہ کر دین جس لے عیسائی جاگ جاون، اس وقت اپنے گھوڑے دوڑا کے آون گے 250 بندہ انہاں 450 بندے نو رستہ لاوے گا، اس ندی دے موڑ تو پار کرا دے گا، پھر ساری رات عیسائی فوج اس افراتفری جو لڑائی ہو گئی، سب خون ماریا ہے، لڑنے آئے، لہذا اس افراتفری بتیاں بڑھدیاں پئیاں نے، کدھر رات نشے تے نہیں جاندے، وہ سیدھے دوڑدے رہن گے، ندی وچ ڈگدے رہن گے، مردے رہن گے۔ تسی آرام نال اپنے گھر بہ جایا جے، اپنی تھان ٹھکانے تے بہ جایا جے، تواڈے کول جیڑا بھی اگوں رستے وچ تسی اپنا پیرا تے لایا ہی ہونا ہے، جے کوئی ایک ادھا بچ کے آ بھی جاوے اونوں ٹھکانے لا چھڑیا جے، لیکن اکثر لوگ ایتھے ہی مردے رہن گے، کیونکہ اگوں سیدھا ساواں ٹیلا ہے تے بالکل گہری کھائی والی ندی ہے، لہذا اتوں گھوڑیاں سنے جدوں ڈگدے جاون گے ایتھے ہی کوئی پانی وچ ڈب کے مردے جاون گے، کوئی اوتھے زخمی ہو کے ڈگدے جاون گے تے اتلے ڈگ کے وج کے مردے جاون گے۔ ادھر ویکھ خالد بن ولید فرمایا گل تے تیری سچی ہے، لیکن دھوکا تے نہیں دے گا۔ عرض کرن لگیا حضور بالکل بھی تانوں دھوکا نہیں دے گا۔ فرمایا پر وجہ کی ہے جو تو اپنی فوج نو ہرانا چاہے؟ اگوں بندہ جواب دے دے، اے فتوح شام وچ لکھی گل، فتوح شام وچ لکھی گل ہے، او بندہ جواب دے دے لجپالا جدوں روم دے عیسائی پادریاں نے انہاں ساری فوج کولو قسماں چکوا کے انہاں کولو توبہ کروا کے انہاں نو گناہاں تو بچا کے او جس لے انہاں نو ادھر جنگ کرن واسطے ٹوریا ہے تے میں اس 1,00,000 فوج دے رستے وچ ساں، جڑے رستے دے وچ انہاں دی فوج دا او جڑا بادشاہ تے سردار بنیا ہے، یعنی سارے 8,90,000 دا جڑا بادشاہ تے مالک تے وڈا سپاہ سالار بنیا ہے، اسی دستے دے وچ جڑا او بادشاہ سی او دستہ میری کھیتی دے کولوں دی گزریا ہے، تے جدوں گزریا ہے میں جا کے خود دعوت دتی 1,00,000 بندے دی میں دعوت کرنا وا، اج رات ایتھے قیام کرو تے ایتھے ہی کھانا پکاونا تے کھانا تیار کروا کے تانوں پیش کرنا وا۔ آکھے ٹھیک ہے، 1,00,000 بندے دا میں کھانا بنایا ہے، انہاں دا کھانا بناون تو بعد پانی دے انتظام کرن تو بعد دسترخوان لاون تو بعد جس لے سارے نو کھانے کھلا چکیا وا، اس وقت جڑے انہاں دے وڈیرے سردار سن تے فوج دے سپاہ سالار سن کہن لگے جے کھانے تو بعد شراب نہ ہوئے تے پھر کھانے دا کی مزہ ہے، لہذا میں انہاں واسطے شراباں دے، کیونکہ عیسائیاں دے مذہب شراب جائز سمجھی جاندی ہے، اے خاص طور تے ہون والے جڑے مذہبی انہاں دے نزدیک، لہذا او جڑے گمراہ بدباطن سن انہاں دے واسطے میں شراباں دے انتظام کر دتے، جس لے شراب دے انتظام کیتے پی پی کے نشے وچ دھت ہو گئے۔ اس لے مینوں کہن لگے تیری گھر والی ویکھیا تاں بڑی خوبصورت ہے، لہذا بدکاری واسطے سانو پیش کر دے، جس لے میں اپنی گھر والی دی جان بچاون واسطے دوڑیا، انہاں مینوں پکڑیا اے تے پکڑ تے مینوں بن دتا اے، میری گھر والی نو پکڑیا ہے، میرا ایک چھوٹا جہا بچہ سی 5-6 سالاں دا، اس بال دوڑ کے جس لے اپنی والدہ نو چھڑاونا چاہیے، اس وقت انہاں نے ایک خنجر ماریا ہے، میرے پتر دا قتل کر دیتا جے، تے ساری رات میری عورت دے نال بدکاری کردے رہے نے، اسی حالت وچ او بیچاری مر گئی۔ جدوں سویر ہوئی مینوں بننے بنائے نو اوویں ہی چھڈ کے کمینے نکل آئے نے، میں کسے طریقے نال کھلیا تے انہاں دی فوج دے وچ جا کے انجان بن کے داخل فوجی ہویا تے فوجی بن کے انہاں دی طرف آیا تاکہ اے کمینے جڑے ادھر توبہ کر کے ٹر رہے سن تے توبہ کرنے تو فوراً بعد ہی اے اپنے رب دے نافرمان تے ایڈے ظالم وحشی درندے بن گئے سن جو انہاں دی فوج دی خدمت کرن والے
لکھ بندے دا کھانا دین والے آدھی امیر دی گھر دی عزت لٹ لئی او دے بچے نو قتل کیتا ہے او دی عورت نو انہاں دے اس ظلم دی وجہ تو او لجپالا میں چاہنا ہوں کیونکہ میں سنیا ہے مسلمان جتھے بھی حکومت کرنا واسطے جاندے نے سب تو پہلو جتھے حاکم بن جاندے نے انہاں نو اعلان کر دیندے نے تہاڈی عزت دی حفاظت اسی کران گے تہاڈی جان دی حفاظت بھی اسی کران گے تہاڈے مال دی حفاظت بھی ایمانداری نال دسو مسلمانوں دشمن ہو کے دوسرے مذہب والا ہو کے آدھے مذہبیاں دی مخالفت کر کے آدھیاں نال غداری کر کے تے ادھر اسلام تے اہل اسلام دے نال وفاداری پہ کردا ہے کیوں او اس واسطے ایک انہاں دے مبلغ سن تے ایک ادھر والے بھی مبلغ سن جڑے ادھر والے سن مبلغ وہ خود ایڈے عیاش بدماش سن جو انہوں نے تبلیغ تے کیتی لیکن اثر کوئی نہیں ہویا با جھٹ دا جھٹ انہوں نے ڈرامہ ٹوپی ڈرامہ کرتے قیصر روم نو دکھایا ہے تے جیسے نکلے نے تے نکل دیاں سار رستے وچ او ہوئی ظلم او ہوئی بدماشی او ہوئی بے غیرتی او ہوئی کمینگی او ہوئی زناکاری او ہوئی بدکاری او ہوئی جناب علی فحاشی اور یعنی سب کچھ او ہوئی اپنی تھاں تے واپس لوٹ آئے یعنی اسی جہنم والے راستے تے واپس لوٹ آئے لیکن ایک پاسے او اہل اسلام اللہ تعالی دے دین دے اے مجاہدین سن او جڑے خود عمل کردے سن لوکاں نو دین دی تبلیغ کردے سن لوکاں نو ہدایت والے رستے تے لاوندے سن تے جیڑا ہدایت والے راہ تے آ جاندا سی پھر اونوں آکھدے سن لے ہن ہر ایک تیری چیز دی حفاظت کرنا او ساڈے ذمہ رہ گیا تے جے کوئی ہدایت والے پاسے نہیں وی سی آوندا لیکن ہدایت والیاں دی راہبری تے حکمرانی قبول کر لیندا سی تے اونوں وی فرما دیندے سن او تہاڈیاں عزتاں اسی بچاواں گے تہاڈیاں جاناں اسی بچاواں گے تہاڈے مال ساڈا کلندر اقبال فرماؤندا اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ ادھر ویکھو سونیا نبی پاک سرکار دے یار تے اصحاب نو آن کے او دسدا ہے کہ اے آدیاں دے اوتے ہی ایڈے ظلم کرن والے ایسے قاتل ایسے ملعون ایسے بدکار نے او جیڑا انہاں نو کھانے کھلاون والا ہووے اے او دی سنگی گھٹن والے بن جاندے نے او دی عزت دے لٹیرے بن جاندے نے او دی عزت دے ڈاکے مارن والے بن جاندے نے لہذا ایسے کمینیاں دی حکومت نالوں مسلماناں دی حکومت چنگی ہے جدے وچ عزت دا تحفظ جان دا تحفظ مال دا تحفظ مل جاندا ہے او سونیا ادھر ویکھ انہاں دے ظلم و ستم دا چلیا
انہاں دا ہی بندہ آیا ہے تے آن کے اس نے جنگی چال چلی ایکو رات خالد بن ولید نے پھر اعتماد بھی فرمایا ہے تیر نال 500 فوجی چا بھیج دیتے تے 500 نبی دے غلام جس نے ہو گئے اسی چال دے مطابق 50 بندہ اسے موڑ تے آن کھڑا کیتا ہے جس نے شب خون ماری کئیاں نو ادھر ادھر افراتفری پھیلائی 8,70,000 فوج جدے وچوں چند ہزار مرے سن تے باقی 8 لاکھ فوج والے لے کے بیٹھے سن اکو ہی رات وچ اسی طریقے دے نال او ڈگدے رہنے تے 2 لاکھ فوج اکو رات اس کھائی وچ ڈگ کے مر گئی 2 لاکھ فوج وہ کھائی چ ڈگتے مر گئی عیسائیاں دے کھائی چ ڈگتے مر گئی چال کے چلی عیسائی نے کنے عیسائی نے کنے واسطے انہاں ظالماں واسطے جڑے اودی ہی عزت دے لٹیرے بن گئے سن تے ساتھ دتا ہے انہاں غیرت منداں دا جڑے مذہبی اختلاف ہون دے باوجود دینی اختلاف ہون دے باوجود عزت تے مال تے جان دی حفاظت کرن دے وعدے کرن والے نے اور او نہ صرف وعدے کرن والے نے بلکہ وعدے وفا کرن والے نے ادھر ویکھون سونیا اکو رات وچ 2 لاکھ فوج مر گئی تے ساری رات ہوئے میں ٹردے رہے تے ڈگدے رہے تے شور شرابے پیندے رہے تے بتیاں بلدیاں نظر آوندیاں رہیاں ایک رات اتنی فوج مر گئی تے سمجھ دے ہوئی سن کہ بس ساڈے تو اگے جان والے پہنچ گئے نے تے لڑدے پے نے شور شرابے آ رہے نے ڈگن ڈھون دے تے چیخاں باکاں نکل رہیاں نے لہذا ایک دوسرے دے پیچھے 2 لاکھ فوج انہوں نے ضائع کر لی جس لے سویر اکھ کھلی پتہ لگیا جو اتنے تے حال اندے بن گئے نے کہ 2 لاکھ فوج اسی آپ ہی مرا لئی مسلمان تے آدھی تھان تے قائم موجود بیٹھے نے پچھلے دنوں دیاں لڑائیاں تے انہاں دے نتیجے ویکھ چکے سن 2 لاکھ فوج مرن دے نال انہاں دے حوصلے مزید ٹوٹ گئے ایک دیاری دی لڑائی او بھی نہیں چل سکتے دوپہر دے ویلے اگلے دن دوپہر دے ویلے لڑائی دے دوران انہاں دا حاکم انہاں دے بادشاہ سمیت تے انہاں دی فوج دے وڈے وڈے افسراں سمیت ہر ایک نے نسن دی تیاری کر لئی اگوں لکھاں دی فوج لڑن واسطے دے کے پچھوں رابر نس گئے جس لے فوجاں دے رابر نسے تے وڈے سپاہ سالار بھجے اوتھے فوجاں دی اگے لگتے نشیاں واپسی تے جاندیاں 3 لاکھ فوج پھر مرا لئی نسدیاں 3 لاکھ پھر مرا لے تے خود او جڑا انہاں دا سپاہ سالار تے بادشاہ سی او بھی ذلیل ہو کے میرے پاک رسول دے صحابی دے ہاتھوں ماریا گیا ہے خود بھی ذلیل ہو کے ماریا گیا تے فوج بھی مرا لئی کیوں کیونکہ انہاں دے کرتوت انج دے بہڑے سن انہاں دے تبلیغ کرن والے جے روک دے وی سن تے او خود انج دے کمینے ہوندے سن کہ انہاں دی تبلیغ وچ اثر ہی نہیں سی ہوندا جس دا نتیجہ کی نکلیا سی نتیجہ اے نکلیا سی کہ جڑے تبلیغ کرن والے او وی بہڑے تے بدکار تے جڑے تبلیغ لین والے تے سنن والے او وی بہڑے تے بدکار سارے گو کو ملی گو جے جی او جی اکو نال دے سن دوویں ٹبر دوویں ٹولے اکو نال دے تے نتیجہ کی نکلیا الٹا انہاں دے واسطے ذلت اور رب دے عذاب دا باعث اور انہاں دی ہمیشہ لئی حکومت دے خاتمے دا باعث بن گئی انہاں دی او رب رسول دی نافرمانی اللہ تعالی دی حکم عدولی اور انہاں دی دین نال غداری دین دے نال خالص محبت دا نہ ہونا انہاں واسطے وبال جان بن گیا لیکن پاک رسول صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے یار او جنہاں دے
العالمین دے رستے وچ جہاد کرنا واسطے گزر جاندے سن جنہاں دیاں راتاں قرآن دیاں تلاوتاں وچ گزر جاندیاں سن نوافل ادا کردیاں گزر جاندیاں سن او سجنا پاک رسول دے غلام خود انج عمل فرماؤن والے ہوندے سن پھر اگے جدوں تبلیغ فرماؤندے سن انہاں دی تبلیغ نے اثر انج دا بھی کھاونا ہے جڑا برائی تے لگیا بھی ہونا ہے اونے چھڈ دینا ہے جڑا بے حیائی تے لگیا بھی ہونا ہے شرم کر جانی ہے توبہ کر کے واپس پروردگار دی ہدایت والے رستے تے آ جاندے سن تے اسی برکت دے نال 1400 سال 1450 سال گزر گئے تے اسلام پروردگار نے وہ جڑے دین دی تبلیغ کرن والے سن انہاں دی برکت دے نال ہدایت دی روشنی نو عام رکھیا ہے تے اج بھی لوگ ادھر ویکھ ایک میرے ارگے بعد عمل ہوندے نے جڑے خود عمل کردے نہیں اگے لوکاں نو تبلیغ کردے نے تے اودی وجہ تو تبلیغ تے اثر نہیں کردی ایک کوئی چشتی صاحب ورگے فقیر درویش بزرگ ہوندے نے او جڑے خود بھی رب رسول دے دین تے چل دے نے خود بھی عمل کردے نے پھر اگوں لوکاں نو تبلیغ بھی کردے نے تے جس ویلے تبلیغ کردے نے انہاں دے دلاں وچ پروردگار دا خوف ہوندا ہے انہاں دے دلاں وچ رب العالمین دی محبت ہوندی ہے پروردگار تے عذاب جہنم دا ڈر ہوندا ہے پروردگار دی جنت دی رحمت دا لالچ ہوندا ہے او سجنا بڑے بڑے بدکار بڑے بڑے زانی شرابی فاسق فاجر کمینے او وی واپس نبی دے دین ال لوٹ آوندے نے پروردگار نے انج دے سچے مبلغین دے سر تے اپنی اس دنیا دے نظام نو قائم دائم فرمایا ہے اپنے اس اسلام دے نظام نو دنیا دے وچ پھیلایا ہے تاکہ دنیا دے وچ اسلام دا نظام چلدا رہے حق دا ڈنکا وجدا رہے انج دے مردانے ہور تے مردانے فقیر مردانے قلندر او جدوں دین دی تبلیغ کردے نے تے پھر دلاں تے گل اثر بھی کردی ہے لوگ برائیاں چھڈ کے واپس ہدایت ال وی اوندے نے لیکن او جڑے دین دی تعلیم بھی لین تے اس واسطے لین اساں ٹکر کماواں گے ڈگریاں لواں گے نوکریاں لگاں گے اسمبلیاں وچ بواں گے اگے بواں دے پیچھے بواں دے فلانی تھاں تے جاواں دے پھر اوتھے اے شہرت ملے گی اے چیز ملے گی اے چیز ملے گی او انج دی لعنت تے نحوست والا طبقہ جڑا ہوندا نہ خود کدی عمل تے کردار اختیار کر سکدا تے نہ کدی قوم نو عمل و کردار انج دیاں واسطے ساڈا باخو سلطان فرماوندا ہے اللہ پڑھیو پڑھ حافظ ہویو اللہ پڑھیو پڑھ حافظ ہویو پر نہ گیا حجابو پردہ لکھ ہزاری پڑھ پڑھ عالمی فاضل ہویو پڑھ پڑھ عالمی
نازل ہویو پر طالب ہویو زردہ خون لکھی ہزاری کتاباں پڑھیا پر ظالم نفس نہ مردا باج فقیر کسے لیوں ماریا ماریا باج فقیر کسے لیوں ماریا باہو یا چور اندر دا ادھر ویکھن سونیا پروردگار نے اپنے انج دے فقیراں دی برکت دے نال 1450 سال تو بعد بھی جنہاں دے لفظاں وچ اثر ہوندا ہے جنہاں دے کلام وچ اثر ہوندا ہے وہ جنہاں دے ہتھاں تے توبہ کرن والے وڈیاں وڈیاں برائیاں بے حیائیاں چھڑ کے واپس رب دی ہدایت والے رستے تے آ جاندے نے اوے وڈے وڈے پتہ نہیں کیڑے کیڑے عیاش بدماش چھڑ کے اوے او اپنی عیاشیاں بدماشیاں نو چھڑ کے او رب العالمین دے دین حق دے رستے تے آ جاندے نے انج دے فقیر انج دے مبلغین اسلام انج دے دین دی تبلیغ کرن والے انہاں دے سر تے اے نظام پیا چل دے جدی برکت دے نال اوے اج وی اسلام دا نظام پیا چل دے مسلماناں کولے اسلام کامل پیا پہنچدا ہے ورنہ یہود نصارا نا مراد جڑے دشمنان دین ازلی دشمن سن دین دے او جڑے نبوت آخر زمان نبی رسول نو عرب دے وچ رب دا بھیجنا بھی گوارا نہیں کر دے اس نبی دی امت تے اس نبی دے دین نو کیویں گوارا کر سکدے نے جڑے ازلی مڈ دے دشمن لے او مڈ دے دشمن کمینے او مڈ دے دشمن پلیل او کیویں برداشت تے گوارا کر سکدے سن انہاں نے اپنی سازشاں دے وچ تے کوئی کسر نہیں چھڈی ادھر ویکھ انہاں پیسیاں دے نال لوکاں دے ایمان خریدے نے تے جڑے ایمان فروش کئی کمینے سن جنہاں نے پھٹنا سی او انج انہاں دے ہتھاں وچ مال لے کے دنیاوی شہرت لے کے دنیاوی او جناب علی عزت لے کے او گڈیاں کوٹھیاں تے نویاں نویاں ایجادات والیاں چیزاں لے کے اپنا ضمیر ویچ بیٹھے نے تے پھر بھی اج عامت المسلمین وچ ایڈا دین کیوں باقی ہے ایڈی غیرت کیوں باقی ہے ایڈا ضمیر کیوں باقی ہے او دی وجہ صرف اور صرف اے ہوئی ہے پروردگار دے دین حق دے سچے مبلغین انہاں دی برکت دے نال او لوگ اج بھی دین نال مخلص کھڑے نے ورنہ ادھر ویکھو مسلمانوں ایڈا اندھا اعتماد مسلماناں دے حکمراناں نے عیسائیاں یہودیاں اُتے کیتا اور انج دین فروشی اپنی کیتی انہاں دے ہتھاں اُتے کہ اسلام دی تعلیم نو
ختم کرنے دی مثال کر چھڈیا، یعنی تعلیم اسلامیہ۔ ادھر ویکھو، ورنہ جڑے پی ایچ ڈی کیتے ہوئے انگریز دی وڈی تو وڈی ڈگری لے کے، جڑے اودیاں وڈیاں وڈیاں ڈگریاں لے کے آن والے تے ملکاں دے وچ آن کے تے جناب آدے آپ نو پتہ نہیں ڈاکٹر تے فلانا کہن والے، تے انہاں اوتری دیاں دے کولوں جسے پوچھ لو۔ ادھر ویکھ، پچھلے دن میرے ایک منڈا ریکارڈنگ بھی کھاون ڈیا سی، آکھے جڑے خود کھونڈی کھیڈن والے ہوندے نے نا پلیئر جوان، اے جڑیاں دے کولوں پوچھیا، اس آکھیا جی ہم تو رمضان المبارک کا انتظار کر رہے ہیں۔ اس آکھیا اچھا یہ دس بھائی عشاء دیاں رکعتاں کیتیاں ہوندیاں؟ او بختاں والی سی پوچھن والی، صدقے ہاں نماز دا خیال کراون والی بھی بختاں والی سی۔ عشاء دیاں رکعتاں پوچھ دی گئی ہے تے انہاں سارے پاڑیاں لکھیاں، کسے ایک بندے دے پتر نو بھی عشاء دیاں پوریاں رکعتاں دا نام نہیں آیا۔ جی اے الیکشناں دے اوتے جناب علی جڑے ٹیسٹ لیندے نے، انہاں وچ کسے کولوں جے دعا قنوت پوچھیے تے دعا قنوت نہیں آئی، الحمد شریف نہیں آئی، قل شریف نہیں آیا، کلمہ بھی سیدھا نہیں ہوندا، دین تے شرع دے احکام دا پتہ کوئی نہیں ہوئے، اتری دے ایڈے علم دیاں جو ڈگریاں لے کے آ گئے نے، تے انہاں کولے اسلام دیاں ابتدائی چیزاں دی تعلیم بھی کوئی نہیں، انہاں نوں اسلام دیاں ابتدائی چیزاں دا بھی علم کوئی نہیں، اور ایسیاں چیزاں جڑیاں ہر مسلماناں دا نکا نکا بال جاندا سی، اوے انہاں چیزاں دا بھی پتہ کوئی نہیں۔ وجہ کی ہے؟ او وجہ ہے ایڈا اندھا اعتماد تے ایڈی دین فروشی کہ انہاں دی تعلیم لے لئی، آدھی تعلیم چھڑ دتی، قرآن نو پتے پشت چکیتا، انگریز سدی انگریزی تے جناب علی ٹیکنالوجی تے بیولوجی نو سینے نال چلایا۔ او انج دے ظالم تے انج دے کمینے لوگ جڑے اللہ رسول نو اس طرح نال ویچن والے سن، انہوں نے ویچنے تے کسر کوئی نہیں چھڈی، لیکن پھر بھی امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آمد الناس تے غریب طبقہ پھر بھی دین تے اسلام المائلے تے دین دے جناب علی او شعائر دے ول مائلے، تو اس دی وجہ کی ہے؟ اس دی وجہ ہے صرف علماء حقانی ربانی دی دین حق دی تبلیغ۔ جی ورنہ ادھر دیکھو یہی 8 مارچ کو نکلنے والی خواتین جی خواتین تو بھی پتہ نہیں کچھ اگیرے بلاواں نے، پتہ نہیں کی نام مراد لانتا نے۔ 8 مارچ نو میرا جسم میری مرضی، انہاں نو کڈیا کنے؟ ہیں سکول نے؟ انگریز کیوں کڈیا ہوئے؟ سکول کڈیا ہے کیونکہ ایدے نصاب دے وچ ہی پڑھایا جا رہا سی عورتیں بیدار ہوتی ہیں۔ 20-25-30 سال پہلو اس دے نصاب دے وچ پڑھایا جا رہا سی عورتیں بیدار ہوتی ہیں۔ آج کی عورتیں یہ لینے جا رہی ہیں، آج کی عورتیں وہ حق لینے جا رہی ہیں، آج کی عورتیں وہ حق لینے جا رہی ہیں، اور اب یہ دور آیا ہے تو وہی عورتیں ننگی ہو کے روڈوں پہ آ گئی ہیں، کہنے لگی ہیں ہم یہ حق بھی لینے جا رہی ہیں۔ میرا جسم ہے تے میری مرضی ہے، پیو کون ہوندا ہے مینوں روکن والا، بھرا کون ہوندا ہے مینوں روکن والا، خصم کون ہوندا ہے مینوں روکن والا کہ جناب علی میں صرف او دے حقوق پورے کراں، میں جندے کولے جاواں مرضی سماں اٹھا باواں جو مرضی کراں، کوئی مینوں روکن والا ہوندا کون ہے؟ اور ادھر ویکھیا جی لاک ڈاؤن کدوں تو شروع ہوا؟ 14 تاریخ کدوں تو؟ تے پچھلے سال کدوں ہویا سی؟ اس 14 نو ہی۔ اس سال بھی 8 تاریخ والا او لانتی احتجاج اور او لانتی کشتیاں دا پورے پاکستان دا پھیرا، او جناب علی ریلی او 8 تاریخ نو پچھلے سال بھی نکلی تے اس سال بھی نہ نکلی، لیکن کرونا لعنت عجیب ہے، او اے 8 تاریخ نو نہیں پیندی تے 14 تو شروع ہو جاندی ہے۔ خیر تے ہے 8 تاریخ والیاں کنجریاں ننگیاں ہو کے تے جتھے مرضی پھردیاں رہن، انہاں نوں کرونا کچھ نہیں کہندی، تے جڑے باقی مسلمان نے 14 تاریخ نوں انہاں واسطے کرونا دا عذاب شروع ہو جاندا ہے۔ اگوں رمضان المبارک نیڑے پہ آوندا ہے، لہذا چلو کرونا ہے تے ہن جمعہ دی چھٹی، تراویحاں دی چھٹی، نمازاں دی چھٹی، لاکھ دی لعنت۔
پچھلی وارے تک کتنے بیٹھے معتکفین دے اعتکاف توڑوا کے ڈنڈے مار مار انہاں حرام دیاں نے بھجایا سی مسیتوں آکھے مسیتے نہ بہو ایتھے کرونا چمبڑ جاندی ہے خدا دیاں لعنتاں لین والے تے رب دے عذاب لین والے کمینے ہو تساں ملک دا بیڑا انجی غرق کیتا ہے او انجی تسی اصل ہن اے ہوندا کیوں پیا ہے وہ یہود نصارا لعنتی جان دے نے بھی پہلو ساڈے وچ جدوں ساڈے وڈیرے تے حکمران ایجے بنے سن نا تے اس ویلے عذاب تے لعنت اور رب دی ساڈے اوتے انج پئی سی اے اگوں مسلمان سن جنہاں نال جڑے ساڈے نال لڑدے سن تے اللہ تعالی دی غیبی مدد تے نصرت انہاں دے نال رہندی سی لیکن ہن جس ویلے انہاں نوں وی رب دے عذاباں وچ مبتلا کرنا ہے تے پھر لازم ضروری اے بات ہے کہ انہاں دے وچ وی انج دے کمینے پیش کر دیتے جان پیدا کر دیتے جان جڑے دین ویچن ضمیر ویچن ایمان ویچن عزت ویچن غیرت ویچن وہ جدوں ایڈے بے غیرت تے دلے بن جان گے ہن اللہ دا عذاب آپے ہی رہندے تے پیندا رہنا ہے تے جدوں رب دا عذاب پیندا رہنا ہے ہن مقابلے دے وچ جدوں لڑن واسطے آون گے تے ہن تعداد نو تعداد ٹکر دے لگے گا اصلے نو اصلہ ٹکر دے لے گا اسی انہاں نال لڑن جوگے ہو جاواں گے اگے رب دی غیبی مدد سی بھویں جیڑے اصلے تے جیڑیاں تعداداں لے کے اوندے سن رب دے عذاب وچ انج مبتلا ہوندے سن ساڈیاں تعداداں بے اثر ہو جاندیاں سن اوے اے تھوڑے جے ہو کے وی تے محمد کریم دے دین دا جھنڈا بلند کر جاندے سن اور ادھر وکاس بھائی دس دے پے نے بھی اکھے حکومت والے باقاعدہ بیان دیتا اللہ دا عذاب آوندا ہے دھیان دیو اللہ خلانا ہاں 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 اچھا اے او ننگیاں رہن والیاں کجریاں کہندیاں سن ہاں ہائے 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 ہور لو یہودی دی تعلیم ہور لو انگریز دی تعلیم اور ادھر ویکھ انہاں دی وڈیری پتہ ہے کون ہے ہیں یہ جڑی میرا جسم تے میری مرضی والی پاکستان دی تحریک ننگیاں دی چلی ہے انہاں دی وڈیری پتہ ہے کون ہے سیدہ عارفہ جی کیا اللہ تعالیٰ کا دین اور قرآن کریم یہ سکھا رہا ہے کہ تم ننگی ہو جاؤ کیا اللہ تعالیٰ کا قرآن اور دین یہ سکھا رہا ہے کہ تم کمینی بن جاؤ اور زناکاری اور بدکاری فحاشی کرتی پھرو اور لوگوں کے سامنے جدا دل کرے وہ بستر تسی گرم کرنا شروع کر دو لعنت اور نحوست لئیے یورپ تو تے الزام کندے تے عائد کیتا جا رہا قرآن تے تاکہ لوگ متنفر ہون اللہ دے قرآن تو اور قسم وحدہ لا شریک دی اگر اج عذاب تو کوئی رب تعالی دی ذات پاک دی بارگاہ دے وچ روکن والا سبب پیا بندا ہے نا تو اے رحمت والے ساڈے چشتی بزرگاں ورگے فقیر غیرت مند نے جڑے دین دی غیرت دے اوتے آدیاں جاناں دی پرواہ بھی نہیں کردے اور ایسے حرام دے نے پناہ خدا تعالی دی اللہ تعالی دی پناہ انہاں نے چھڈیا کی ہے استاد جی یہ تے کچھ بھی نہیں گلاں انہاں کچھ بھی نہیں چھڈیا انہاں بے ایمان دے بچیاں نے سیدھا قرآن دا انکار کیتا ہے سیدھا انہاں نے قرآن دے اوتے الزام دین دے اوتے الزام بلکہ ہن تے بادشاہ اور حافظیاں نے 40 30 35 40 ایتاں ایسیاں انہاں دے اوتے جناب کیس کر دتا ہے کورٹ وچ کیونکہ انہاں دا کورٹ قرآن نالوں بھی اوتے ہویا نا ان کی جمہوریت اور ان کی جو ہے وہ اسمبلی اور ان کے کوٹ وہ قرآن سے بھی اوپر ہے اس لیے رافضیوں نے اب قرآن کی آیتوں پر جناب علی کیس کروا دیے ہیں یہ آیتاں قرآن چوں کٹ دیتی ہیں جان انہاں دی وجہ تو ساڈے خلاف بڑی بدگمانی پیدا ہو رہی ہے تے دہشت گردی ہو رہی ہے قاری صاحب کو ویڈیو ہے جے کسے ویکھنی ہوے تے ویکھ لیا 26 آیاتاں نے ہاں 26 آیاتاں دے اوتے انہاں لعنتی دے بچیاں نے انہاں نے کیس کیتا ہے یعنی ادا مطلب ہے کہ اس پہلے نمبر تے کافر بہن چود اس وقت ہی بن گیا جس وقت وہ سمجھیا
کہ میں عدالت نو کہاں گا تے عدالت جڑی ہے او میرے حق وچ فیصلہ کرتے تے آیتاں قرآن دیاں کڈ مارے گی، اس ویلے کافر ہو گیا۔ اور رافضی لعنتی تے پہلو ہی کافر نے، قرآن دے منکر نے، انہاں دا قرآن نال تعلق کی ہے؟ وہ جڑے کہندے نے عثمان غنی دی بکری قرآن کھا گئی تے فلان ہو گیا تے فلان ہو گیا، انہاں لعنتیاں دا قرآن نال تے تعلق ہی کوئی نہیں۔ جنہاں دے دین وچ، جنہاں دے مذہب وچ چکلے ہون، جنہاں دے مذہب وچ ماواں بہناں دے نال بدکاریاں کرن دے رشتے ہون، او جہا کمینہ مذہب ہوگا، قرآن نال تعلق کی ہے؟ یہ اتنی بے حیائی تے بے غیرتی جو داخل ہوئی ہے، وہ کس وجہ سے داخل ہوئی ہے؟ کیونکہ وہ قرآن دے دشمن نے، تے جڑا قرآن دا دشمن، اللہ دے فرمان دا دشمن، دلہ اوہی ہوندا ہے۔ دیکھ لا جہان وچ یہود نصارا بے غیرت تے بے حیا، سارے جہان دے بڑے بے غیرت تے کمینے او نے، انہاں تو بعد کفار جتنے بھی مشرکین طبقہ ہے او بے غیرت نے۔ تے جے اگر گل کرو اسلام دا نام لین والی جماعت کسے دے وچ، تے سب تو زیادہ دلی جماعت او انہاں رافضیاں دی جماعت ہے، جنہاں نو چکڑے کھول کے تے پرمٹ چکڑیاں دے لے کے تے بیٹھنا تے زناکاری کراونا انہاں دے مذہب وچ شامل۔ انج دی بری تعلیمات جیسے ملن گیا، بھرا کھڑوتا ہے، بھرا نو پوچھدے پے تے بھرا آکھدا پیا کوئی گل نہیں، میں آدی بہن دے نال آیا کھڑوتا، میری بہن دا جسم تے اون دی مرضی۔ پیو کون ہوندا روکن والا؟ بھرا کون ہوندا روکن والا؟ شوہر کون ہوندا روکن والا؟ یہ مرتدین دی سردارہ کون ہے؟ وہ سیدار کیڑی تعلیم نے تیار کیتا ہے انہاں نو؟ کیویں کہہ سکدے ہو کہ اے اج دیاں نو اللہ تعالی دے عذاب دے قابل او انگریز یہود نے سارا کیتا ہے؟ بلکہ میں تے آکھاں گا انہاں سکیاں پیواں نے آدیاں دھیاں نو سکولے بھیج کے تے تیار کیتا ہے۔ ہن مجرم یہود نے سارا نو اساں نہیں کہندے، اساں انہاں نو مجرم آکھاں گے، انہاں وچ عقل کوئی نہیں سی، اساں دھی نو بناونا کی ہے؟ سیدۃ النساء العالمین اور فاطمہ الزہرا دی چادر تطہیر چھپ کے رہن والی شرم تے حیا والی بی بی بناونا ہے، یا یہ جڑیاں ٹی ویاں دے اوتے پیو ویکھیاں نے نچن تے گاون والیاں انہاں ورگا بناونا؟ یہ اسے دا فیصلہ ہے۔ تے او پیو تے او ماں، وہ جڑے اس ننگیاں دی تنظیم دی وڈیری سید زادی دے دی پیو تے ماں سن، تے انہاں دی دھی نو ایڈا بڑا بدماش بنایا ہے، ایڈا مرتد ملحد زندیق تے بدبخت بے ایمان کافر بنایا ہے۔ اس تعلیم دے توسل نال، اس تعلیم وچ بھیج کے او جس ویلے مولا علی دے نال نسبت رشتہ رکھن والی، سیدۃ النساء دے نال رشتہ تے نسب تے نسبت رکھن والی او اس تعلیم وچ آن کے ایڈی کمینی بن جاندی ہے تے تواڈی میری دھی بچن لگی ہے کوئی؟ لیکن سانو تو ترقی چاہیے نا جی، ساڈا تو رشتہ کسے نہیں لینا جی، سکول نہ پڑھائیے تو رشتہ ہی کسے نہیں لینا۔ یہ سوچ پیدا کر دیتی گئی ہے احساس کمتری کا شکار کر کے مسلمانوں نو کہ نہیں جی اب سکول کے بغیر تو گزارا ہی نہیں ہے۔ سکول دے اثرات تے نتیجے پہلے دیکھ لو، جو دھیاں اتنے جان نال کیجیاں بن جاندیاں۔ بھیجی رکھو، سانو کی تکلیف ہے؟ اساں کوئی ڈک لینا ہے؟ ساڈا تے حق کے صرف اسی زبان نال دس دینا ہے، اگوں رب تعالی جانے او دا معاملہ جانے، تساں جانو او دا کم جانے۔ لہذا جڑا ہے اسی کو تانوں زبردستی جبرن اسی تانوں دین تے چلا نہیں سکدے، دین تے چلاونا کم حاکم دا ہوندا ہے، دین دسنا اے علماء دا کم ہوندا ہے۔ اسی تانوں کچھ نہیں کہنا، نہ اسی کسے نال لڑنا، نہ کسے نال جھگڑنا، نہ کسے نوں اسی کہے جناب علی گلمے تو پھڑ دے بازو تو پھڑ کے ڈک لینا، نہ اسی کچھ نہیں، اسی صرف گل نال دس دینا ہے کہ اے اللہ دا قرآن تے اللہ دا دین جے تے ایک پاسے اے کفر یہودیت لعنت جے۔ دل کردا ہے تے اس پاسے آؤ رحمت والے پاسے، دل کردا ہے تے لو رب دیاں لعنتاں، اسی کو روک لینا۔ ساڈا کلندر بھی یہ کوئی گل کر گیا، اے میرے فقرے غیور فیصلہ تیرا ہے کیا، اے میرے فقرے غیور فیصلہ تیرا ہے کیا،
خلعت انگریز یا پیرہنے چاک چاک ادھر ویکھو مسلمانوں ساڈے بزرگاں نے 30 سال پہلو دسیا سی کہ اے تعلیم رب دیاں لعنتاں تے رب دے عذاباں دا باعث جے اور ساڈے بزرگاں نے پہلو ہی فرمایا سی اس ویلے اج تو کوئی 10-15 سال پہلو 10-15 سال 2007-6-7 دی گل ہے میرا خیال ہے جس ویلے استاد صاحب قبلہ نے فرمایا استاداں نے فرمایا جڑی آ ہن نویں نسل جم کے تے سکولاں وچ تیار پئی ہوندی ہے نا اے اگر لگن نہیں جے لگی رب دا عذاب پہلے پہ جی تے اے رب دے عذاب نو دعوت دیون والے آ گئے نے بس تکڑے رہو ہن رب دا عذاب بھی آون والا جیسے لے حضرت نوح علیہ السلام دی قوم منہ دے نال بار بار رب دا عذاب منگدی رہی آخر عذاب آئے حضرت شیث حضرت ادریس حضرت زکریا حضرت یحییٰ او انہاں دیاں قوماں جدوں عذاب منگدیاں سن قوم ہود قوم عاد قوم ثمود قوم صالح علیہ السلام او اے قوماں انہاں نے خود اپنی زبان نال رب دا عذاب منگیا سی تے پروردگار نے عذاب مسلط فرمایا سی اور سجنا اور جیسے دنیا دے چانداں دے اوتے اندیاں کنجریاں تے انہاں کنجریاں دے بچے رب دے عذاب نو منگنا شروع کر دیون گے پھر سمجھ جا ہو لالا پوش اگوں لگن نہیں لگیا کیونکہ رب دا عذاب جدوں منگن والے نے منگ چھڈیا ہے ہن پروردگار بھی عذاب دی تیاری فرما چھڈی ہے صرف ویکھنا اتنی دیر جو تواڈے وچوں اکثر مرتد ہوندے نے کہ نہیں تواڈے وچوں اکثر رب دے نافرمان تے عذاب دے مستحق بندے نے کہ نہیں او تواڈے وچوں دین ایمان ضمیر فروشی دے کاروبار کرن والے او زیادہ دین ایمان ویچ کے عزت ویچ کے تے رب رسول نو اپنا دشمن بناوندے نے کہ نہیں تے جدوں اج اکا دکا کوئی ایں دے بھونکا والے کتے اور رب دے عذاب پہ منگدے نے کل نو اسی تعلیم دا فیض جویں وددا جانا ہے اوویں اوویں ہر ایک عذاب منگن والا تے رب دے عذاباں دا مقابلہ کرن دی سوچ رکھن والا او اے پیدا ہو جانے میں پچھلے سال گل کیتی سی کہ کتنا کمینہ ذہن تے گندا عقیدہ بن گیا ہے پاکستان دے مسلماناں دا جو رب دی بارگاہ وچوں شفا منگن دی بجائے انگریز دی سائنس کولوں شفا منگی اوندے نے اے رب دی بارگاہ وچ دعا کرن دی بجائے تے رب تے یقین رکھن دی بجائے انگریز دی پیدا کردا تے بنائی ہوئی تیاری او تیار کردا انہاں قطرے ویکسین تے یقین رکھی بیٹھے انج دے مرتد انج دے بے ایمان انج دے زندیق انج دے ملحد بن گئے او دی وجہ کی انحوست تعلیم دی جے دے نال مسلماناں دیاں دھیاں نہ رہ گئیاں او غیرت نہ رہ گئی حیا نہیں رہیا تے عورت نہیں رہی ساڈا کلندر اقبال فرماؤندا ہے جس علم کی تاثیر سے زن ہو
سے زن ہوتی ہے نظر اس علم کو ارباب نظر کہتے ہیں موت وہ علم نہیں ظاہر ہے احرار کے حق میں وہ علم نہیں ظاہر ہے احرار کے حق میں جس علم کا حاصل ہو جہاں میں تو کف جاؤ ادھر دیکھو ایک چھوٹا سا فرق بھی بیان کر جاتا ہوں. ہر کوئی کہندا ہے ادھر لا کہندا ہے تبلیغ تو میں بھی کر رہا ہوں, ادھر لا کہندا ہے تبلیغ تو میں بھی کر رہا ہوں, ادھر لا کہندا ہے تبلیغ تو میں بھی کر رہا ہوں. ساڈے والے بھی کچھ آوے نیلے پیلے نے وہ بھی کہندے ہیں تبلیغ تو ہم بھی کر رہے ہیں. میں کہا جی تبلیغ تساں بالکل کر رہے ہو, پہنچا رہے ہو لوکاں تک. کی پہنچا رہے ہو؟ پہنچاتے رہے ہو پر کی پہنچا رہے ہو؟ صرف چشتی نے جڑے ہر جھوٹی تعلیم تو جان چھڑا کے اللہ دا قرآن پہنچا رہے نے, باقی سارے انگریز دی ملاوٹ والی او لانتی تعلیم پہنچا رہے نے. لہذا تاں کر کے مولوی آپ انہاں سکولاں وچ وڑے, آدھے مدرسے وچ انہاں سکول واڑے, آدھے بالاں نو سکولاں وچ بھیجیا تے پوری نسل نو اسی یہودیت دی تعلیم او تبلیغ ضرور کر رہے نے لیکن پہنچا رہے نے انہاں تک یہودیت دی تعلیم, یہودیت دا نظام. صرف ایک چشتی صاحب اور ان کی جماعت ہے جو اس وقت تبلیغ کر رہے ہیں اور پہنچا رہے ہیں اللہ کا خالص دین اسلام. جی یاد رکھو یہ قفل مدینہ سے بات نہیں چلے گی. منہ تے تالا لاؤ تو چپ کر دے بہ جاؤ. ہر وقت مدینہ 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 ہو رہی ہے لیکن دھی پتر کتنے گیا کھڑا ہے؟ تے تعلیم کیڑی لین چلے ہے؟ عورتیں بیدار ہوتی ہیں, یہ اپنا حق حاصل کر کے رہتی ہیں. او پچھلے زمانے والی عورتاں او تے جناب علی گھر چ رہندیاں سن, چادر چار دیواری شرم و حیا نال رہندیاں سن. انہاں نوں تے انہاں دے حق وی نہیں ملدے, لیکن اے حق پان والیاں نے انہاں نے حق کیویں پایا ہے؟ آکھے او گھر دے وچ رہندیاں سن, ایک خصم دی خدمت کردیاں سن, شوہر دی خدمت کردیاں سن, لیکن اج والیاں او آد کماؤندیاں وی آپ نے تے کھاندیاں وی آپ نے تے بندیاں نوں جناب علی جُتی برابر وی نہیں سمجھدیاں. لیکن انہاں اوتری دیاں نے صرف دھوکا دیتا ہے اج دیاں عورتاں نوں. اگے ایک مرد دی نوکری آستے اسلام کہندا سی آدے شوہر دی خدمت کر, نوکری کر تے اے تیرے ہر ایک چیز دا خیال رکھے گا. لیکن اس وقت او جسلے نویں تعلیم آ گئی انہاں نے کی کیتا ہے؟ انہاں نے ایک بی بی افسر لگی تے اس افسر اُتے ایک افسر مڑ دوسرا افسر مڑ تیسرا اُتے مڑ چوتھا اُتے مڑ پنجواں اُتے مڑ 10واں اُتے انج 15 افسراں نوں اُتے لے کے تھلے باندھی ہے تے بہ کے انہاں ساریاں دے آرڈر مندی ہے. او جڑی ایک دی خدمت نہیں کرن تے راضی ہوئی انگریز بے غیرت دی تعلیم نے اونوں ساریاں افسراں دے آرڈراں دا ماتحت چ بنایا ہے. اوتھے کردی کھڑی ہوندی یس سر یس سر یس سر, اوتھے یس سر یس سر کردی کھڑی ہوندی ہے. او ایج دی کمی نہیں بنا چھڈی ہے
پھٹے منہ جی تعلیم دے وہ جڑی عورت نو عورت دا معنی بھی نہیں سکھاوندی یہ کیویں دی کمینی تعلیم ہے وہ جڑی عورت نو عورت دا معنی بھی نہیں سکھاندی الٹا اونوں دے معنی دے مخالف بنا دیندی ہے اے تعلیم لانتی انگریزاں دی رب دے عذاب والیاں دی رب دے عذاب طلب کرن والیاں دی تے ملا کی کیتی کھلا ہے ملا کہندا ہے آؤ میں آپ کو امام کا طریقہ بھی سکھاتا ہوں داڑھی بھی رکھاتا ہوں آ جاؤ میرے پاس میں قفل مدینہ بھی لگواتا ہوں آ جاؤ میرے پاس میں لباس بھی سنت کے قریب قریب بنواتا ہوں وہ سارا کچھ کر لیا مولوی جی کی کریے ہن 10 ذرا دھیاں پتراں نو کتھے تعلیم واسطے بھیجیے کہندا انج کر پہلوں 10 سال انگریزاں نو دے او میٹرک کرن تے پھر آون یعنی کی مطلب انگریزی تعلیم لے کے میرے اللہ پھر میں تیار کر دیاں گا وہ ادھر ویکھ 10 سال جو مسلمان دی دی میٹرک کرنا واسطے ٹر گئی تے دا مطلب اے وے او 4-5 سالاں دی پہلی جماعت وچ بیٹھی تے 15 سال دی جیسے مرد دے کم دی ہو گئی اس ویلے مولوی کہندا آ مینوں درس وچ ٹور دے میرے کولے درس وچ ٹور دے اوے ہن میرے کم دی ہو گئی اے اوے انج دا خنزیر ملا جڑا مسلمان دی عزت برباد کرن بیٹھا ہے او سجنا تے جڑی ادھر سکولے ٹر گئیاں پھر او مولویاں تے داڑھی والے نوں پسند انہاں نے کرنا کی ہے لہذا او ادھر نکلیاں تے اگاں ٹردیاں ترقی کردیاں او کہندیاں نے ہن میرا جسم تے میری مرضی نتیجہ اے نکلدا ہے او جڑا غیرت مند پیو ہووے صرف اپنے ضمیر کولوں ہی سوال کر لوے اسی کسی نو شرمندہ نہیں کرنا چاہتے اسی کسی نو پریشان نہیں کرنا چاہتے لیکن اتنا ہاتھ بن کے ضرور عرض کران گے او مسلمان لو صرف اپنے ضمیر کو ہی پوچھ لو جے کیا تساں تھی انہاں دے نال دی بناونی ہے یا اما فاطمہ الزہرا دی غلام بناونی لہذا سونےو اس دور دے وچ دین پہنچانے دی خدمت اور اب سونے چشتیاں دے ذمہ پائیے یہودی تعلیم اور یہودی تعلیم پہنچانے کی خدمت یہود کے ٹٹوؤں کے پاس ارے یہود کے ٹٹوؤں کو یہود کی خدمت مبارک ہو اسلام کے بیٹوں کو مصطفیٰ کریم کے غلاموں کو اس اللہ کے قرآن کی خدمت مبارک ہو جی ہاں اسی کہڑا تانوں روک لینا ہے نہ بھیجو یا بھیجو زیادہ مرضی ہے تہاڈی لیکن صرف شیشے چ منہ ویکھتے تے آدھا ایک باری تصور کریا جے بھئی اے منہ کسے غیرت مند بندے دا یا بے غیرت دا صرف ایک بار ایتا سوچ لویا جے بھئی اے چہرہ اے سامنے والا اے جڑا شیشے وچ نظر آوندا پیا اے چہرہ اے اس بندے دا جڑی آدی دھی دیاں تمام ضرورتاں گھر دے وچ پوریاں کر کے تے اس نو چادر تطہیر دا سایہ رحمت دے کے تے غیرت دے نال پردے چ بٹھا کے عزت نال اس دا نکاح کر کے اودی رخصتی کرنا چاہندا ہے یا اس نو اس طرح دیاں میرا جسم میری مرضی والیاں رناں ننگیاں وانگ پیدا بناونا چاہندا ہے تے اس نو جناب علی اونج دا عیاش تے بدماش تے کمینہ بناونا چاہندا ہے صرف ضمیر دے نال فیصلہ کر لوے شیشے چادا بوتھا بھی ویکھ لوے تے پھر اس تو بعد جو فیصلہ کرے اسی کیڑا روک لینا کیوں سر جی آپ کہڑے روک لینا اسی بھاجی ساڈی مجال کی بلکہ اسی تے گل کرنے ہیں دنیا ڈاڈھی اسی اے ماڑے دنیا ڈاڈھی اسی اے ماڑے تے درد اپنا
کر دے او ٹر جاواں دلدار جنا دے او نہ جو دے تے نہ مر دے ٹر جاواں دلدار جنا دے او نہ جو دے تے نہ مر دے او سجنا ڈنڈا ہوندا ہے حاکم اسلامی دے کولے او حاکم اسلامی جو ساڈے سر تے نہ رہ گئے ہن ساڈے دلاں دے دلبر ٹر گئے او ڈنڈا تے طاقت حکومت والی ٹر گئی لہذا ہن اساں او کئی واراں ساڈا کئی طبقہ او ڈر جاندا ہے نہ فتنیاں تو انہاں خون خرابیاں تے نہ پریشانیاں تو تے اودی وجہ تو چپ ہو جاندا ہے کئی واراں طبقہ جناب علی او صرف زبان نال دس دیندا ہے لیکن لوکی گل پہ جاندے نے اودی زبان بھی بند کرا دیندے نے بیانات تے پابندیاں لا فلان کر مزدوریاں لے یہ کر وہ کر اگر نہیں یہ کرے گا تو تیری زبان بندی ہے خبردار بند ہو جا اے پابندیاں کیونکہ کافر دا نظام حکومت کافر نو راضی کرن واسطے اسلام دی زبان نو بند کیتا جاندا ہے او سونیا ادھر ویکھ جے اینا اسمبلی والے کتیاں نو آکھو او اسلام دا نظام نافذ کرو اگوں سوال کی کردے نے اگوں کہندے نے ویکھ تو کیڑا اسلام دی گل کرنا ہے ایک وہابی بھی اسلام دی گل کر دیندے ہو بندی بھی اسلام دی گل شیعہ بھی اسلام دی گل سنی بھی اسلام دی گل تو کیڑے اسلام دی گل کرنا ہے او میں آکھا چلو ایتھے تے چار طبقے نے لیکن تو ذرا نظر مار اوے اسمبلی دے وچ ایک کتے دے اگوں کتنے کتے سور کھڑے ہوندے نے لڑن واسطے الیکشن وچ کھڑے ہوئے سیٹ اکو تے امیدوار 18 ہر بندے دے نظریات وکھرے ہر بندے دے طریقہ وکھرا ہر بندے دی گل وکھری انہاں ساریاں دے اختلاف دے باوجود او جے تیری اسمبلی دا نظام چل سکدے انہاں سارے مذہباں دے اختلاف دے باوجود میرے محمد پاک دے نظام دا اسلام دا نظام وی چل سکدا واقعی پا گل ہے کیونکہ ایسا دین نو گل پا گئے جی ساری دنیا دے یہود نشارہ کفار مشرکین دیا دشمنیاں گل پا گئے اس واسطے ایسا پاگل ہے لیکن تسی چلو سیانے جے تے تسی سیانے ہی بن جاؤ او سیانے جی تے سیانا عزتاں برباد کرن والے نوں تے نہیں کہندے ایمان برباد کرن والے نوں تے نہیں کہندے وہ دھیاں نو ایڈا بے حیائی دے کام دے اوتے لاون والے نوں تے سیانا نہیں کہندے تسی سیانے جے تے یار سیانے والا ہی کام کر لو یہ نہیں سوچ لو کہ اس تعلیم دے اثرات اور نتائج کی نے اللہ تعالی دے پاک کلام دے تعلیم دے اثرات اور نتائج کی نے وہ جڑا ملاوٹ گوارا کر گیا ہے موتر تے پانی دی اس ملہ تے اس بدبخت بے ایمان دی تے اپا گل دی کادی کرنی ہے او پیون واسطے پانی چاہیدا ہوندا ہے موتر کوئی نہیں پیندا ہوندا تے جڑا ملہ او پیون والے پانی دے نال ملاوٹ موتر دی گوارا کر جاوے اس بدبخت بے ایمان دی گل دی اپا کادے واسطے کرنی او جے پلیت نو تے چھڈ دفع کر صرف آدھے ضمیر کولوں ہی پوچھ لے جو میں کیڑے راہ جانا ہے قرآن والے تے یا انگریز والے تے ساڈا کلندر اقبال فرماوندا ہے اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم اور مسیتاں ویلیاں کیوں گئی نے سینما بھر کیوں گئے نے
قرآن دی تعلیم والے مدرسے خالی کیوں ہو گئے نے؟ سکول ہر وقت بھرے کیوں نے؟ اے درویش محمد پاک دی تعلیم نظام دی گل کرن والے او تھوڑے کیوں رہ گئے نے؟ تے انگریز دے ٹٹو بنن دی خواہش رکھن والے او بہتے کیوں ہو گئے نے؟ اے عیاش بدماش گانے گاون والے نچن والے بے غیرتی کو فحاشی عیاشی بدماشی خریدن والے تے ویکھن والے او زیادہ کیوں ہو گئے نے؟ پردے وچ دھیاں بٹھاون والے اے گھٹ کیوں ہو گئے نے؟ بے پردگی وچ رجاون والے اے کیوں؟ صرف آدھے دل کو ہی پوچھ لو، تھانوں کسی کو فتوی لین دی لوڑ نہیں پینی۔ اس واسطے میرے مسلمان بھائیو، مبلغ وہ نہیں ہوتا جو آپ کو صرف آپ کا ظاہر شریعت اور اسلام والا بنا دے۔ مبلغ وہ ہوتا ہے جو آپ کے باطن کو اسلام والا بنا دے۔ ارے مبلغ وہ نہیں ہوتا جو اسلام کی نچلے درجے کے احکام، یعنی اوپر والے درجے کے احکام ہوتے ہیں جنہیں فرض کہا جاتا ہے، اس درجے سے چھوٹے درجے والے واجبات ہوتے ہیں، پھر اس سے چھوٹے درجے والی سنن ہوتی ہیں سنتیں، پھر اس سے چھوٹے درجے والے مستحبات ہوتے ہیں۔ ارے وہ مبلغ نہیں ہوتا جو مستحبات اور سنن کی بات کرے، وہ مبلغ نہیں ہوتا جو خلاف اولا اور مکروہ تنزیہی سے بچانے والا بچانے کی بات کرے، لیکن اس کی آنکھوں کے سامنے حرام مکروہ تحریمی وہ ہوتے رہے اور وہ ان پر زبان بند کر کے بیٹھا رہے، چپ کر کے نہیں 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 ٹھیک ہے تھے نہیں بولنا، تھے نہیں بولنا۔ یہ مبلغ نہیں ہوتا، یہ دھوکے باز ہوتا ہے، یہ دین کے نام کا فراڈ کر رہا ہے تمہارے ساتھ، تمہارے جذبات سے کھیل کے تمہارے پیسے حاصل کرے گا، تمہارا مال حاصل کرے گا، تمہاری دنیا حاصل کرے گا، اپنی جیبیں بھرے گا، اپنی شہرت حاصل کرے گا، 4 دن زندگی گزارے گا، تمہارے دین ایمان کو برباد کرے گا اور اپنی آخرت بھی برباد کر کے دفع ہو جائے گا۔ یہ تمہارا راہبر بننے کے لائق نہیں ہے۔ تمہارا راہبر بننے کے لائق وہ ہے جو تمہاری آخرت، تمہارے دین کو تحفظ دے تعلیم کے ذریعے، تمہارے ضمیر کو جگائے اسلام کی تعلیمات کے ذریعے، تمہارے ایمان کو زندہ کرے اسلام کی تعلیمات کے ساتھ، اور تمہیں اسلام پر چلنے کی دعوت دے اور ہر باطل کے خلاف نفرت تمہارے دلوں میں پیدا کر۔ آخر تک کلندر اقبال نے جڑی نشانی دسی ہے امام برحق دی، سنا کے اجازت چاہنا روکاں ذرا بول سبحان اللہ۔ ساڈا کلندر اقبال فرماؤں ہے تو نے پوچھی ہے امامت کی حقیقتی مجھ سے، حق تجھے میری طرح صاحب اسرار کرے، ہے وہی تیرے زمانے کا امام برحقی جو تجھے حاضر و موجود سے بیزار کرے، اور دیکھ احساس دیا تیرا لہو گرماتے، فقر کی شان چڑھا کر تجھے تلوار کرے۔ اور آپ فرماؤں نے، اور درویش فرماؤں نے، اقبال کلندر اقبال فرماؤں نے، فتنہ ملت بیدا کی بیدا ہے امامتی اس کی، فتنہ ملت بیدا ہے امامتی اس کی، جو سلاطی کا تجھ کو پرستار کرے۔ فرمایا تیرا امام ہو مسلمانہ، تیرا امام او نہیں ہو جڑا تینوں انہاں فتنیاں وچ مبتلا کیتی جاوے،
تیرا امام ہوئے جڑا اس حاضر و موجود دور حاضرہ کے فتنوں سے تمہیں بچائے، وہ تمہارا امام ہے۔ اور وہ تمہارا امام نہیں ہے جو بادشاہوں کے در کا کتا بنائے، ارے وہ تمہارا امام ہے جو یہ بات کرتا ہو مسلمانوں چھوڑو اس تعلیم تعلیم نظام کو، ان پر لعنت بھیجو، محمد پاک کے در کے سچے غلام بن جاؤ۔ ساڈا کلندر اقبال فرماؤں بعد نعرے بھی لا لے تہاڈی مہربانی، ساڈا کلندر اقبال فرماؤں ہے یہ ہند کے فرقہ ساز اقبال آزری کر رہے ہیں گویا، یہ ہند کے فرقہ ساز اقبال آزری کر رہے ہیں گویا، چھڑا کے دامن تو علم تو سے غبار راہ حجاز ہو جا۔ اقبال آدھا اوے نہ ملوڈیا کو جان چھڑا، وہ جڑے فرقے فرقیاں بنائی آؤندے نے ظالم اوتری دے، تینوں ٹوٹیاں چ ونڈی آؤندے نے، کیونکہ ٹوٹیاں چ ونڈنا یہودی بے ایمان دا پرانا طریقہ ہے، اس بے ایمان دا پرانا طریقہ ہے، اس عیسائیاں نو ونڈ ونڈ پھوڑ پھوڑ انہاں دے مذہب دین دا خاتمہ کر دیتا، ہن مسلماناں نو ونڈ ونڈ پھوڑ پھوڑ انہاں دے دین مذہب دا خاتمہ کرن دا ارادہ رکھدا ہے۔ تے کئی اگلے پچھلے ڈھڈل مولوی پیر وہ انہاں دیاں اشاریاں دے اوتے چلدیاں وڈی جن واسطے تیار ہو جاندے نے، انہاں نو آکھو ظالمو حیا کرو، او ڈب مرو حیا کرو، او ڈھڈلو ڈھڈ پیچھے نہ چھڈو، حیا کرو، واپس آ جاؤ اللہ تعالی دے دین نال، یہودی دے منصوبے نہ پورے کرو، یہودی دے ٹٹواں نو خوش نہ کرو، انہاں بے ایماناں نو خوش نہ کرو، کافر نو خوش نہ کرو، رب رسول نو خوش کرو۔ اللہ تبارک و تعالی جل شانہ صدقہ حبیب کریم علیہ تحیت و تسلیم دا عمل دی توفیق عطا فرمائے۔ میری گلاں نال کسی نو اختلاف اعتراض ہے تے او اٹھ کے میرے کول گل پوچھ لو، جے کوئی سوال پوچھنا چاہندے ہو تا او میرے کول پوچھ لو تاکہ میں اودے نال گل بات کر کے تے جواب دے چھڈاں، تاکہ میری گل جنوں سمجھ نہیں آئی میں اونوں سمجھا چھڈاں۔ ہوندا ہی ہے نا بعض اوقات کوئی گل سمجھ نہیں آندی، یا ہو سکتا ہے کوئی ذہن دے وچ گل یا کوئی اعتراض اٹھ پیندا ہے، یا کسی دوسرے حضرت دی صحبت وچ رہن دی نحوست دے نال دین قرآن دی مخالفت سوچدی ہے، تے انج دا اگر کوئی نہیں اودے وچ نہ پاوے، اگر کوئی انج دا ہوے بندہ تے او پوچھ لوے سوال، میں تاکہ اونوں سمجھا دیواں، ساڈی صحبت دے وچ بیٹھن نال اونوں دین دی سمجھ آوے تے اسی ہور رب کول کی لینے۔ ویسے امید ہے سمجھدار بندیاں دی جدوں مجلس محفل ہوندی ہے نا تے اوتھے اللہ تعالی اپنی رحمت اور ہدایت نازل فرماوندا ہے، جس کی برکت دے نال جی حکم بکواسا نے وہ سیدنا امیر معاویہ پاک دے نال نفرت کرنے والے بے ایمان دے بچے اور انہاں دے نال جناب کیوں ادھر ویکھو تین بندیاں نال خاص دشمنی ہے، یہودی دی نسل نو تین بندیاں نال خاص دشمنی ہے، یہودی تے عیسائی دی نسل نو۔ کیڑے سیدنا صدیق اکبر، فاروق اعظم، چار بندے، فاروق اعظم، عثمان غنی، سیدنا امیر معاویہ۔ کیوں دشمنی ہے؟ کیونکہ انہاں چواں خلفاء دے دور دے وچ اسلام نے عیسائیاں یہودیاں دے علاقیاں تے قبضے کیتے تے غلبہ پایا۔ انہاں دے جدوں ملک کھسے، انہاں دے علاقے کھسے، جسے او لعنتی حق دے مقابلے وچ باطل بن کے رب دے عذاب وچ مبتلا ہوئے، اس لیے انہاں نے